کہ سرکار دی بارگاہ وچ اک صاحب آیا، اس نے کوئی سودا کیتا۔ حضور نے فرمایا، فی الحال میرے کول پیسے موجود نہیں، تے کل آ کے لے لئیں۔ چلا گیا۔ اوہنے کہیا، ٹھیک اے۔ رستے چ مولا علی دی ملاقات ہو گئی۔ فرمایا، کیویں؟ آہندا، جی سودا کیتا حضور نال۔ فرمایا، پیسے لے لئے نیں؟ آہندا، جی پیسے تے کوئی نہیں لئے۔ فرمایا، جا پچھ بھئی اگر اللہ نہ کرے تہانوں موت آ جاوے، فیر پیسے کسے کولوں آ کے لینے نیں؟ اوہ آ کے اوہنے پچھیا تے سرکار نے فرمایا، اگر میں نہ ہوواں تے پیسے ابو بکر کولوں لے لویں۔ اوہ گیا، اوہنے جا کے مولا علی شیر خدا نوں دسیا کہ سرکار نے ابو بکر صدیق دا ناں لیا۔ فرمایا بھئی اگر انہاں نوں وی موت آ گئی تے فیر کیہدے کولوں؟ سرکار نے فرمایا، فیر عمر کول آ جاویں۔ اوہ فیر گیا، اوہنے کہیا، جناب، انہاں نے حضرت عمر دا ناں لے دتا اے۔ اوہ کہن لگیا دوبارہ، مولا علی شیر خدا فرمان لگے، فیر جاؤ، جا کے پچھو، اگر انہاں نوں وی موت آ گئی تے فیر؟ سرکار نے فرمایا، فیر عثمان کولے آ جاویں۔ کیہدے کول؟ اوہناں کہیا، اچھا۔ فیر گیا، اوہنے کہیا، اک واری ہور چکر لایا بھئی اگر انہاں نوں وی موت آ جاوے، تسی اکٹھے دنیا توں چلے جاؤ، تے فیر کیہدے کولے آنا اے؟ سرکار مسکرا کے فرمان لگے، فیر جیہڑا تینوں واری واری نال میرے ولے گھلی آندا، اوہدے کولے آ جاویں۔ ایہہ مقام مرتبہ سی جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ یعنی پہلے نمبر تے سرکار نے کیہدا نام لیا اے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ۔ تو اللہ پاک سانوں اس خلیفہ اول، کیونکہ اج کل بڑے، تساں تاں مڑ دین توں صاف ظاہر مطلب دا، تساں تاں دین لینا ہوندا، جیہڑا پسند ہووے نا، طبیعت دے موافق ہووے، اوہ تسی قبول کردے ہو، وگرنہ کوئی رولا نہیں۔ اج کل ایہہ خلافت وچ وی رولا چلیا اے۔ کئی آہندے نیں باطنی خلیفہ مولا علی اے، ظاہری خلیفہ ابو بکر صدیق اے۔ ایہہ عقیدے من گھڑت نیں تے تاریخاں وچوں تے اوہ ٹبے توں آواز آئی تے کوٹھے توں آواز آئی، ایہہ نیں۔ لیکن جیہڑی قرآن حدیث وچوں آواز آندی اے نا، اوہ ایہی اے کہ پہلا خلیفہ ظاہری اے، باطنی اے، اوہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ ہاں، چوتھا خلیفہ مولا علی شیر خدا کرم اللہ تعالیٰ وجہہ الکریم ہے۔ اللہ۔